الحمدللہ والصلاة والسلام علی من اختص بالخلق العظیم وعلی آلہ واصحابہ الذین قاموا بتعیید الدین القویم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یریدون ان یطفئوا نور اللہ بافواہہم ویأبی اللہ الا ان یتم نورہ ولو کرہ الکافرون۔ صدق اللہ العظیم۔ بڑی محبت نال مل کے پڑھیے گا صلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک و اصحابک یا نور اللہ یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا بزرگ توئی قصہ مختصر۔ اللہ رب العزت دی حمد و ثنا نبی پاک صاحب لولاک حامی بے کساں سید سروراں تتمہ دوراں نور دار آمینہ و حلیمہ احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیتاً تحفتاً بے حساب بے شمار نذرانے پیش کرن تو بعد اللہ تعالیٰ دی پاک بارگاہ دے اندر دعا جمعۃ المبارک دے مبارک دن دے اندر تواڈا میرا بیٹھنا بٹھانا سننا سنانا اللہ تعالیٰ اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ جو سنن سنان دی سعادت حاصل کریے سانو ساریاں نو اس دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ جناب محترم، کئی جمعیاں تو کئی مہینیاں تو لگاتار نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت مبارکہ والا موضوع جاری ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم دی حیات مبارکہ دے بارے سنا رہے ہیں۔ اللہ تعالیٰ دا شکر ہے، اللہ تعالیٰ دا کرم ہے جس نے سانو اس چیز دی توفیق عطا فرمائی ہے کہ اسی اپنے نبی دے ظاہری حیات مبارکہ دے احوال سن کے اپنے دلاں نو معزوز کر رہے ہیں۔ دعائے بے کہ اللہ تعالیٰ سانو ساریاں نو اپنے حبیب دے رستے تے چل کے جس طریقے نال میرے نبی نے ظلم دا بھی سامنا کیتا ہے، تکلیفاں برداشت کیتیاں نے، اذیتاں برداشت کیتیاں نے، گلاں بھی سنیاں نے، اس کے باوجود نبی پاک صلی اللہ علیہ وسلم ڈٹ کے کھڑے رہے نے۔ اللہ تعالیٰ سانوں بھی اس چیز دی توفیق دے کہ اساں بھی مشکلاں مصیبتاں تکلیفاں برداشت کر کے حق دے علم بردار بن کے ڈٹ کے کھڑے نظر آئیے۔ جناب محترم، پچھلے جمعۃ المبارک دے اندر میں طائف دے معاملات ذکر کیتے سن۔ اون تک جو اساں سن چکے ہیں میرے نبی دے اعلان نبوت تو بعد، میرے نبی دے اعلان نبوت تو بعد حضور صلی اللہ علیہ وسلم نو جڑیاں تکلیفاں دا سامنا کرنا پیا ہے۔ سب تو پہلے سگے چچے نے گلاں کیتیاں، بک بار بار کے مٹیاں بھی سٹیاں، حضور دیاں راواں دے اندر کنڈے بھی بچھائے گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اتے سجدے دی حالت دے اندر اوجریاں بھی سٹیاں۔ جناب محترم، حضور صلی اللہ علیہ وسلم نے کافراں دیاں تکلیفاں دا سامنا کیتا۔ شاب ابی طالب دے اندر معصور ہو کے بائے کاٹ دی شکل دے اندر بھی میرے نبی نے 3 سال کڈے، اور جناب حضور نے اس کے باوجود بھی ہمت نہیں آ رہی اور میرا نبی اس امید نو سینے چ لے کے
کوئی تو ہوے گا نا جدے سینے دے اندر اللہ دی توحید بہ جائے گی، میری رسالت دا منن والا بن کے تے جناب دوزخ دی آگ تو محفوظ ہو جائے گا۔ میرے نبی نے اس امید دے اندر میدان طائف بستی دا رخ کیتا، اور حضور صلی اللہ علیہ وسلم تبلیغ تو بعد جڑے نتیجے دا سامنا کرنا پیا وہ یہ سی کہ اس تے بچے اکٹھے ہو کے، نوجوان اکٹھے ہو کے میرے نبی تے پتھر برسائے، اور میرا نبی میدان طائف چو باہر آیا۔ اللہ رب العزت نے فرشتے نو بھیجیا جنہیں آ کے پیغام ہی دیتا، سونے حکم دیو تے پہاڑ دے ماریے، لیکن میرے نبی ہاتھ اٹھا کے پھر بھی دعاواں کیتیاں، نہ یا اللہ ہو سکتا ہے انہاں دی نسلاں چو تیرے منن والے پیدا ہو جان۔ حضور دے اتے اوجریاں بھی سٹیاں گئیاں ہیں، میرے نبی نو تکلیفاں بھی دتیاں گئیاں ہیں، حضور نو برا بلا بھی آکھیا گیا، میرے نبی نو معصور بھی کیتا گیا، پتھر مار مار کے جسم مبارک لو لوہان بھی کیتا گیا، لیکن اس دے باوجود میرے نبی حق دی تبلیغ تو رکے نہیں۔ اور ایہی شان آج حضور دے غلاماں دیئے، جڑا میرے نبی دا سچا تے پکا غلام ہے، حق تے پیرا دے کے زندگی گزار جاندہ ہے، لوگ گالا کڈن تا بھی قبولے، برا کہن تا بھی قبولے، تکلیفہ دین تا بھی قبولے، اگر کوئی پتھر مارے تے دل وچ ایک گل رکھ کے اللہ دا شکر ادا کر دینے، یا اللہ تیرا شکر ہے تیرے حبیب دی اس سنت تے بھی عمل پیرا ہوندہ شرف حاصل ہو گیا۔ لیکن حضور دے غلام وک دے نہیں، جھک دے نہیں، راہ راست تو ہٹ کے دے نہیں، جتنیاں مرضی تکلیفاں دا سامنا کرنا پہ جائے ڈٹ کے مقابلہ کر دے نظر آندے نے۔ زندگی انسان دی اپنی ہے، اپنی مرضی دے نال گزارے، اے دی مرضی ایک کتے دی طرح ہر قدم نو چٹ دیاں گزار دے، یا شیر دی طرح زندگی گزار دیاں اس دنیا تو جائے، پتہ چلے کو مرد جوان اس دنیا تو گیا۔ کتنے خوش قسمت لوگ نے جنہاں نے زندگی اس حال وچ گزاری ہے، انہاں دے زندگی دے اول لمحات تو آخر لمحات تک پوری زندگی مصطفیٰ دی عزت و ناموس تے پیرا دیندیاں گزری۔ میرا نبی ڈٹ کے کھڑا ہو گیا، طائف چو واپس آیا، جھکے نہیں، نواں پلان ذہن وچ آ گیا بھئی حج دے دن نے، اور مختلف علاقیاں چو لوگ حج کرن واسطے آ رہے نے، جڑے کلمہ جنہاں حضور دا نہیں سی پڑھیا، پہلے لوگ سن ملت ابراہیمی دے کچھ پیروکار سن، وہ بھی آندے سن طواف کرن واسطے، جڑے بتاں دے پجاری سن انہاں واسطے بھی بت بیت اللہ دے اندر انہاں رکھے ہوئے سن، وہ بھی جناب انہاں دے سامنے پوجا شوجا کرن آندے سن، دیگر معاملات غیر بھی آندے سن۔ تے جدو حج دے دن آئے نا تے لوگ آنا شروع ہو گئے، تے میرے نبی دے دل وچ خیال آیا ایویں کرنے ہاں، اے لاگے لاگے والیاں تے نہیں منیا، مکے والیاں تکلیفاں دتیاں، اے طائف والیاں نے جناب پتھر مارے نے، اے جڑے دور دراز علاقیاں چوں لوگ آ رہے نے، انہاں نوں کوئی حق دی گل کر کے ویکھیاں، ہو سکدا ہے انہاں دے وچوں چند لوگ ایسے مل جان جڑے اللہ دی وحدانیت دا اعلان کرن، میری رسالت دا اعلان کرن۔ اس سوچ دل وچ لے کے نا تے میرا نبی تبلیغ کرن واسطے چلیا، تے معاملات پھر او دے وچ بھی بڑے آڑا پیدا کرن دیاں دشمناں کوششاں کیتیاں۔ جناب والا جڑے بندے حج کرن واسطے مکہ آئے نے، میرے نبی دے دل دے اندر خیال آیا، حضور فرماندے نے انہاں دے کول جاواں، جا کے جناب انہاں نو تبلیغ کراں، اللہ دی وحدانیت اپنی رسالت دا اعلان کراں، ہو سکدا ہے انہاں دے اندروں کوئی ایسے بندے ہون جڑے جناب اللہ دی وحدانیت دا اعلان کرن، مینوں اللہ دا سچا رسول سمجھن۔ جناب والا ایک گل دل دے اندر لے کے میرا نبی جدوں چلیا، کلے کلے خیمے جا کے لوکانو تبلیغ کرن دا آغاز کیتا۔ میرے نبی دے پیچھے جناب والا حضور دا چچا جڑا تکلیفاں دیندا پہلے بھی پیش پیش نظر آندا ہے، ابو لہب حضور دے پیچھے چل گیا۔ جڑے جڑے بندے نو جا کے میرا نبی تبلیغ کردا ہے انہوں جا کے ابو لہب آندا ہے انہیں پیو دا دین چھڑ دیتا جے، باپ دا دین چھڑ دیتا جے، اے جناب ساڑی رات تو ہٹ چکیا وے، انہوں اپنے لوگ چنگا نہیں سمجھ دے، تساں کیویں جناب دی گل سن رہے ہو۔ جناب
والا دور دراز علاقیاں چو آن والے لوگ بھی میرے نبی نو ایویں کہندے نظر آندے سن، کہندے سن جدوں تواڈے قریب والیاں تانوں گھر نہیں رکھیا، تواڈے قریب والیاں تواڈی گل نہیں منی، تانوں جناب اپنے علاقے والیاں چھوڑ دیتا ہے، اساں کلمہ کیویں پڑھیے؟ جناب والا کچھ لوگ ایسے بھی نظر آئے میرا نبی جدوں تبلیغ کردا ہے اگوں جناب او کہندے نے اساں من بھی لواں گے، کلمہ بھی پڑھاں گے، اللہ نو بھی مناں گے، تانوں بھی مناں گے، پر ساڈیاں کچھ شرطاں ہون گیاں۔ ساڈیاں کی ہون گیاں؟ شرطاں۔ اے پچھلے دنوں دے اندر بھی تحریک لبیک یا رسول اللہ پاکستان نو اس گل دی طرف مائل کیتا گیا، جڑے ٹھیکیدار بن دے جڑے جناب لوکاں نو آندے نے فلاں لوٹا ہے فلاں لوٹا ہے، انہاں نے جناب اس ویلے لبیک یا رسول اللہ دے نال پھر گلاں باتاں انہاں نے چلائیاں، انہاں نے آکھیا جناب مل کے حکومت بنا لیتے ہیں، وزارتاں تسی دسو جڑیاں چاہندے ہو اسی تانوں دے دیاں گے، سپورٹ تسی پی ٹی آئی دی کرو گے۔ الحمدللہ قربان جاواں اپنے بھائی سعد حسین رضوی صاحب دے جذبہ تے، او فرمایا چلے لگ دے ہو، اسا سیٹاں واسطے تے آئے نہیں، اسا تے مصطفیٰ دی عزت و ناموس واسطے آئے ہاں، اور جڑے حضور دی عزت دے غدار ہون ساڈا انہاں دے نال کسے قسم دا کوئی کمپرومائز نہیں ہے، کوئی سیٹاں دی ایڈجسٹمنٹ نہیں ہے۔ اگرچہ لوکاں نے جناب غلط افواہاں تے غلط خبراں پھیلان دی کوشش کیتی، لیکن حقیقت اسلام دا پیغام اے وے، حضور صلی اللہ علیہ وسلم دا پیغام اے وے جڑا مصطفیٰ دے غلاماں دی زباناں چو جاری ہویا، اسا حضور دی عزت واسطے کھڑے، اسا دین واسطے کھڑے، اسا سیٹاں واسطے نہیں کھڑے۔ اور اس تو بعد پھر ہویا کہ انہاں جدوں ویکھیا جناب انہاں نہیں وکنا، اس تو بعد اتوں لے کے تھلے تک ہر طبقے دے اندر پھر علماء نو پیسن دیاں کوششاں کیتیاں گئیاں، انہاں نو جیلاں دے کھائیاں گئیاں، انہاں تے جناب دعوے بولے گئے، انہاں تے شالگاں کیتیاں گئیاں، انہاں نو فیرن کیتی گئی بے شمار۔ ہن اگلے دن دا معاملہ جناب ساڈا ایک بندہ 18 دے علاقے دا اس ایم پی اے نو جناب پی ٹی وائی والیاں کٹیا بھی ہے، ننگا بھی کیتا ہے، ماراں بھی دتیاں ہیں۔ وجہ کی ہے؟ وجہ ہے بھی اسا ویکھدے نہیں، ساڑھے 200 ووٹ نے، 450 ووٹ نے، 10,500 نے، اسا کسے دی چولی چ نہیں بیٹھ دے، اسا ٹکیاں تے نہیں ویکھدے۔ جس نے نعرہ ماریا اس تو بعد پھر ظالماں والوں تکلیفاں دا سامنا کرنا پیا۔ الحمدللہ حضور صلی اللہ علیہ وسلم جویں ڈٹ کے کھڑے ہو گئے، اس طریقے نال اج الحمدللہ ساڈے بھائی سعد حسین رضوی صاحب ڈٹ کے کھڑے نے، اور آج بھی ایسے منافق ترین لوگ جڑے دین دے ٹھیکیدار بن کے بیٹھے نے اور بڑے بڑے بیان دے رہے ہیں، ہم نے بڑی کوششیں کی، اتحاد کی، لیکن سعد حسین رضوی کسی طرف نہیں آئے۔ اور میں کہا چلے لگ دے ہو، اے اساں انشاءاللہ تعالی عز و جل اتحاد کریں گے، لیکن کسی گل تے کریں گے، حضور دی عزت تے آ کے اتحاد کر اساں کرن واسطے تیار ہاں، اللہ دی وحدانیت مصطفیٰ دی رسالت اتحاد کر اساں کرن واسطے تیار ہاں، اگر حضور دے قانون نظام مصطفیٰ تے اتحاد کر اساں کرن واسطے تیار ہاں، لیکن اگر اس گل تے اتحاد ہوے کہ سیٹاں لے لو تو بس رل مل کے کام چلائیے تے کھائیے تے پیئے تے گھر نو جائیے، اس کام دے اساں قائل ہاں۔ کل بھی مصطفیٰ دی عزت و ناموس دے محافظ ہاں، اج بھی مصطفیٰ دی عزت و ناموس دے محافظ ہاں۔ ان کا منگتا ہوں جو پاؤں سے ٹھکرا دے وہ دنیا کا تاج، جس کی خاطر مر گئے منم رگڑ کر ایڑیاں۔ حضور صلی اللہ علیہ وسلم دے سامنے بھی کچھ لوکاں رکھیا پیغام، انہاں آکھیا سونیا بالکل اساں کلمہ بھی پڑھاں گے، اللہ نو بھی مناں گے، اللہ دے رسول نو بھی مناں گے، کچھ شرطاں ساڈیاں ہونگیاں، شرطاں مان لو تے کوئی گل نہیں، رل مل کے چلاں گے۔ جناب والا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پوچھیا کیڑیاں شرطاں نے جناب؟ اس ویلے او سردار بولے، کہندے نے اج وعدہ کرنے جناب اللہ نو بھی مناں گے، تانوں بھی مناں گے، شرط وے کل نو جدوں تساں دنیا تے چلے جاؤ گے، بادشاہ ساڈے قبیلے دے حق دے اندر آوے گی، سارا کچھ ادا اساں وارث ہوواں گے، ساڈے قبیلے دے اندر تہاڈی بادشاہ جاری ہوے گی، اے سونیا وعدہ کر لو، اسے کلمہ پڑھ لینے ہاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کسے قسم دا کمپرومائز اتحاد انہاں لوکاں دے نال نہیں کیتا، کیونکہ جناب والا بادشاہت اللہ دی دینے جنوں چاہے دے وے۔ اللہ دا قرآن بولدا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔
جناب والا اللہ دا قرآن بولیا فرمایا حبیب فرما دیو بادشاہ دا بادشاہ ہے جنوں چاہے بادشاہی دیندا ہے جدے کولوں چاہے بادشاہی کھو بھی لیندا ہے فرمایا جنوں چاہے عزتاں دیندا جنوں چاہے ذلیل کر دیندا ہے او دے ہاتھ دے اندر ہر قسم دی بلائی ہے جو چاہندا ہے اس چاہن تے جناب والا قادر ذات ہے اللہ رب العزت دے کول بادشاہی ہے جنوں چاہے دے میرے نبی نے فرمایا میرا تواڈے نال اس قسم دا کوئی معاہدہ نہیں کہ میرے تو بعد بادشاہ تواڈے حصے دے اندر آوے گی جناب والا کچھ لوکاں نہیں منیا کچھ لوکاں جناب تکلیفاں دتیاں نے کچھ لوگ جناب والا شرطاں سامنے رکھ دے نے اور جناب والا ایسے بندے بھی نظر آئے جڑے بندیاں دے دلاں دے اندر نور ایمان آ چکے آوے لیکن کسے مجبوری دی وجہ تو کلمہ نہیں پڑھ دے انہاں بندیاں دی لسٹ دے اندر جناب اپنے قبیلے دا سردار ایک بندہ نام ہے جدا میسرا او بھی آیا آ کے حضور علیہ الصلوۃ والسلام دا پیغام سنیا پیغام سن کے بولیا کہندا سنیا اپنے قبیلے والے لوکاں دے نال مشورہ کر لواں میرے نبی نے فرمایا کر لے جناب والا میسرا واپس پلٹیا قبیلے والے لوکاں دے نال مشورہ کیتا قبیلے والے لوگ بولے کہن لگے نا نا سا کلمہ نہیں پڑھاں گے اساں نہیں مناں گے تساں جاندے تو جاؤ اساں جناب والا بالکل پیروی نہیں کراں گے میسرا سردار سی جدوں نظر آیا ہے لوگ تے مینوں بھی چھڈ جان گے نبی دے قدماں چ آیا آ کے بولیا کہن لگا سونیا اساں تہاڈی پیروی اس وجہ تو نہیں کر سکدے میری قوم جناب والا نہیں منلی اگر میرے قبیلے والے نہیں منن گے میں کلا من کے کدھر جاواں گا سونیا مینوں معافی دے دیو جناب والا میسرا معافی لے کے واپس اپنے قبیلے دے اندر اپنے علاقے دے اندر چلا گیا میرا نبی تبلیغ کردا رہیا جدوں میرے نبی نے آخری خطبہ حجۃ الوداع دیتا اے میسرا جناب دوبارہ نبی دے قدماں دے اندر حاضر ہویا حاضر ہو کے عرض کرن لگا کہندا سونیا میری قسمت دے اندر شاید لیٹ سی اس وجہ تو لیٹ ہو گئی سونیا میرے دل دے اندر تے ایمان اس ویلے دا موجود ہے جدوں میں جناب والا تہاڈی آواز تے لبیک پہلے کہہ چکیا سی جناب جدوں گل کیتی گل کر کے بولیا کہندا سونیا جڑے بندے میرے نال آئے سن انہاں بندیاں وچوں کئی بندے دنیا تو چلے گئے نے مینوں اس گل دا جواب دے ہونا سونیا انہاں دا کی بنے گا کیڑے کھاتے جان گے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ کافر مریا مشرک مریا جہنم دے اندر جائے گا جدوں کل بیان کیتی جناب میسرا بولیا کہندا الحمدللہ رب العالمین آندا یا اللہ تیرا شکر ہے جڑا تو مینوں اپنی زندگی دے اندر مصطفیٰ دا غلام بنن دا شرف عطا فرما دیتا ہے حضور دے کول آیا آ کے کلمہ پڑھیا اشہد ان لا الہ الا اللہ و اشہد انک رسول اللہ اے میسرا اس ویلے کہ انہیں کلمہ پڑھیا تے حضور دا غلام بنیا سونے پرانے تے چلے گئے جڑے ادھر ڈکے پاندے سن نویں نوجوان نے میرے قبیلے دے اندر بے شمار میں کوشش کراں گا دیگر بھی تواڈے غلام بنن گے لیکن خود کلمہ پڑھیا اس ویلے میری گل کرن دا مقصد یہ سی ساری گل دا نچوڑے وے حضور نے کوشش نہیں چھوڑی اور ظالمہ بھی کوششاں نہیں چھوڑیاں حضور نو تنگ بھی کیتا اور جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم نو تکلیفاں میں انتہادیاں دیتیاں شرطاں تے آپس دے اندر اتحاد دیاں کوششاں بھی کیتیاں گئیاں لیکن میرا نبی ڈٹ کے کھڑا رہا کوئی اگر نور ایمان سینے چ لے کے آندا ہے جدوں برادری مخالفت کر دیے جناب وہ دب کے رہ جاندا حضور نے بھی گلاں برداشت کیتیاں انہاں ساریاں وچوں یہ تو نہیں سی بھی ہر بندہ ہی حضور دا مخالف ہو گیا اور کوئی بھی کلمہ نہیں پڑھیا چند بندے ایسے سن جنہاں والوں امید بحال ہو گئی او قبیلہ خزرج دے 6 بندے سن جڑے بیت اللہ حج واسطے آئے نبی دا پیغام سنیا کلمہ پڑھیا مصطفیٰ دے غلام بن گئے اے او خزرج دے لوگ نے مدینہ دی سرزمین تے جدا نام یسرب پکاریا جاندا سی اس سرزمین تے سب تو پہلے جنہاں نے کلمہ پڑھن دا شرف پایا ہے بیت عقبہ اولا عقبہ مقام تے انہاں نے حضور دے دستے کلمہ پڑھیا 6 بندیاں نے ایک قبیلہ خزرج دے لوگ سن مدینے دے رہن والے تھوڑی میں تانوں تاریخ بھی دستا جاواں تاکہ تانوں سمجھ آئے بھئی حضور صلی اللہ علیہ وسلم دے دستے آ کے کلمہ کنہ پڑھیا ہے
ہر بندے تے نہیں پڑھیا، اس بندے پڑھیا جڑا ظلم دی چکی چ پیس رہا سی، جڑے چنگے پلے کھاندے ہٹے کٹے لوگ سن وہ گلاں کردے سن۔ اج بھی وہ معاملہ ہے، کوئی بندہ جدوں یہ غربت دی لکیر تو بھی کوئی تھلڑے درجے جا رہا نا، پھر انہوں سمجھ آندی ہے کہ میں کہڑے رستے تے چلنا ہے، اور جنہاں نوں اتوں تھلیوں مل رہا لکھاں دے کروڑاں دے حساب دے نال دولتاں انہاں دے منہ چ پی رہی نے، وہ ہلے بھی کہہ رہے ہیں بھی پاکستان سارا بڑا خوشحال ہے، تھلڑے پاویں سارے مر جان کسی نے کوئی خبر ہی کوئی نہیں۔ اج بھی مخالفت اکثر وہ لوگ کرتے نظر آتے ہیں جنہ دے پیٹ ہمیشہ پڑے نظر آتے ہیں، مخالفتاں وہ لوگ حق دی کرتے نظر آتے ہیں کہ جنہ لوگوں نے لٹ کے پاکستان نو اپنے اکاؤنٹ بھر رکھے نے، جنہ دیا جائیداداں پاکستان نالوں بیرون ممالک دے اندر ود گئیاں نے، وہ لوگ اج بھی مخالفت کرتے نظر آتے ہیں۔ وہ لوگ کہ جڑے اپنی حق حلال دی کمائی نہیں کھاندے، وہ لوگ اج بھی مخالفت کرتے نظر آتے ہیں، لیکن جنہ نے محنت مزدوری کر کے حق حلال دی کمائی کھا کے وقت گزارنا ہے، وہ لوگ انتہائی تنگ نے، اور تنگی دے عالم دے اندر پھر لوگوں کو نظر آ رہا ہے کہ بھائی حق کیے تے سچ کیے۔ اس ویلے بھی لوگ جڑے ظلم دی چکی چ پسدے چلے آ رہے سن، جدوں اکھاں کھل دیاں سن تو انہوں نے سمجھ آندا سی بھی حق کیے سچ کیے۔ اے قبیلہ خزرج دے لوگ بھی اسے چکی دے اندر پسدے چلے جا رہے سن۔ پوچھو کہ کیویں؟ مدینے شریف دے اندر دو قبیلے بڑے مشہور سن، ایک دا نام سی قبیلہ اوس اور دوسرے دا نام سی قبیلہ خزرج۔ قبیلہ اوس اور قبیلہ خزرج، دو قسم دے قبیلے اس جگہ تے مین آباد سن، اس تو علاوہ یہودیاں دا طبقہ وہ اس جگہ تے موجود سی۔ اے اوس و خزرج اے دو بھائی سن، ایک دا نام سی اوس اور ایک دا نام سی خزرج۔ اے لوگ یمن تو چلے سن۔ جدوں سیل العرم قرآن پاک جس سیلاب دا ذکر کردا ہے، سیلاب اس علاقے چ آ گیا جنہیں تباہیاں لائیاں، جڑے لوگ اتوں ہجرت کر کے دوسرے علاقے چ جا کے رہنا شروع ہو گئے، انہاں وچوں یہ دو بھائی سن، ایک دا نام سی اوس اور ایک دا نام سی خزرج۔ یمن تو چلے، یثرب دی سرزمین تے آ کے انہاں نے ڈیرا لایا، لیکن اس جگہ تے قبضہ سی یہودیاں دا، حکومت سی یہودیاں دی۔ یہودی انہاں نو سر نہیں سی اٹھان دیندے، قاعدے انہاں دے، قوانین انہاں دے، بازار انہاں دے، گھر بار انہاں دے، باغات انہاں دے، انہاں نو سر نہیں سی اٹھان دیندے۔ اے مظلوم بن کے وقت گزارے سن، حکمرانی یہودیاں دی سی۔ یہودی بڑے جمع ہو کے اپنے آپ نو مضبوط کر کے دوسرے نو گرانا چاہتے سن، لیکن اچانک ظلم حد تو بڑھ گیا، ظلم تو حد تو بڑھ گیا۔ کیویں بڑھیا کہ ایک بندے دا نام سی فتیون، اے یہودیاں دا لیڈر بن گیا اس یثرب دی سرزمین تے، سردار بنیا فتیون۔ سردار سی، روپیے پیسے والا سی، ڈنڈے سوٹے والا سی۔ اس نے آ کے پھر اپنے قوانین جڑے ظلم والے سن وہ رائج کرنے شروع کیتے۔ اس ظلم دے قوانین چو ایک قانون انتہائی شرمناک سی۔ جناب والا اس فتیون نے اعلان کیتا کہ لوکو جڑی بچی دی شادی کرنا چاہو گے پہلی رات میرے کول گزارے گی، اس تو بعد کسی ہور دے کول جائے گی۔ ایک قانون جناب والا نے جدو مدینے نافذ کیتا، اس یثرب دی سرزمین تے نافذ کیتا، یہودی تے پہلی سارا بے غیرت طبقہ سی، سارا جناب سر جھکا کے پیچھے لگ گیا، جویں کہندا چلا گیا، لوگ کردے چلے گئے۔ جس بچی دی شادی دا ویلا آنا، بنانا، سوارنا، سجا کے جناب اے دے گھر چھوڑانا، صبح نو بچی واپس لے کے آنی، اس تو بعد دی شادی دا پروگرام کرنا۔ اس طریقے دے نال وقت گزردا چلا جا رہا، لیکن جناب یہودی تے بے غیرت قوم سن جڑے جناب اس ظلم نو بھی سہندے چلے جا رہے سن بڑی خوشی دے نال۔ لیکن اوس ایک خزرج جناب جڑے بائی سن، انہاں دی اولاد جڑی اس جگہ تے موجود سی جناب والا پیستی چلی جا رہی سی۔ ہر بندہ جناب اس قانون ظلم دی جناب چکی دے اندر پس رہا سی، لیکن زبان چو لفظ نہیں سی کڈ رہا۔ او دی بجائے وے اگر اسی کہاں گے ظلم کا قانون ہے، اساں بھی پسے جاواں گے، لوگ تکلیفاں دین گے، لوگ جانوں مارن گے۔ جناب والا ظلم دی چکی دے اندر پیس کے انہاں لوکاں دے اندر بھی جناب والا قانون جاری ہو گیا۔ جس بندے دی بیٹی دی شادی دا ویلا آنا، جس دی بہن دی شادی دا ویلا آنا، انہیں تیار کرنا، فتیون دے گھر چھوڑانا، صبح نو بہن نو لے کے آنا، آ کے پھر وہ دی شادی
شادی دا دیگر انتظام کرنا۔ جناب والا اس طریقے نال وقت گزردا چلا جا رہا ہے۔ ایک بندہ جدا نام ہے مالک بن اجلان انصاری، جناب والا مالک بن اجلان انصاری دی بہن دی شادی دا ویلا آیا۔ جدو شادی دا ویلا آیا آپس دے اندر گلاں باتاں شروع ہو گئیاں، کہن لگے اج جناب اپنی بہن نو جناب سجا کے جناب تیار کر کے اج دے دن دے اندر تیاری کروا کے اس نو جناب فتیون دے کول بھیجاں گے، صبح پھر جناب دی شادی دا دیگر انتظام کیتا جائے گا۔ جناب والا لوگ بیٹھے مشورے کر رہے نے، بہن نے کی کیتا سر تو لے کے پیرا تک جناب پوری ننگی ہو کے اپنا قمیض اپنے کپڑے اتار کے ننگے ہو کے بھائی دے جناب سامنے آ گئی۔ مالک بن اجلان بھائی دے سامنے آئی، بھائی جناب کے ہکا بکا رہ گیا، بڑا غصہ آیا، گالاں دتیاں، بڑا برا بھلا کیا، آکھن لگا بہن تو اتنی بے غیرت ہو گئی ہے، پوری ننگی ہو کے بھائی دے سامنے آ گئی ہیں، تینو شرم کوئی نہیں، تینو حیا کوئی نہیں، ساڈی غیرت تے داغ لائے۔ جدو بھائی نے گلاں کیتیاں بہن بولی آندی ہے بھائی تینو اج بڑی غیرت یاد آئی، میں ننگی ہو کے تیرے سامنے آئی ہاں، تینو بڑا غصہ آ رہا ہے، تیرا چہرہ جناب لال ہو رہا ہے، جناب والا تو غیرت دیاں گلاں کرنا، تیری غیرت ادو کتھے جاوے گی جدو بہن نو جناب فتیون دے کول چھوڑ کے آویں گا، رات تیری بہن دے نال گزارے گا، او پتہ نہیں میرے نال کیویں دا حال کرے گا، ادو بھائی تو کتھے تیری غیرت جائے گی، تیری غیرت مندی دا ادو کی عالم ہوئے گا۔ جدو جناب بہن نے بھائی نو تانا دیتا، بھائی دے دل وچ گل آ گئی بہن سچی ہے، مینوں کچھ سمجھانا چاہندی ہے۔ جناب والا اس بھائی نے بھی لڑکیاں دا لباس پایا، پا کے بہن دے نال چلیا، سجا کے جدو جناب اس فتیون نامی بندے دی جناب گھر دے اندر پیش کیتا جان لگا، جناب لڑکی دے روپ دے اندر بھائی مالک بھی نال شامل ہو گیا۔ جناب مالک نے جدو ویکھیا جدائی ہو گئی، علیحدگی دے اندر فتیون موجود ہے، بہن موجود ہے، اگے بڑھیا اور بڑھ کے جناب حملہ کر کے فتیون نو جناب اس نے واصل جہنم کیتا، یعنی اس نو خنجر مار کے اس نے مار دیتا، مار کے اس ظلم دا اس نے خاتمہ کیتا۔ اور کرن تو بعد یہ بندہ دوڑیا تے غسان چلا گیا، غسان دے علاقے چلا گیا۔ غسان دا جڑا حاکم سی نا حکمران، اس نو جا کے نے آکھیا بھئی ساڑھے علاقے دے اندر ایویں یہودی ظلم و ستم کردے نے، ساڑیاں دی بچیاں دیاں بیٹیاں دیاں اس تامی محفوظ نہیں۔ اے جدو گلاں کیتیاں نا تے اگرچہ اس ویلے او غسان دے حاکم ہی کہڑے مسلمان سن، لیکن انہوں نے اس چیز نو انتہائی ناپسندیدہ شمار کیتا کہ کسی دی بہن بیٹی دی عزت دے نال اس طرح کھلواڑ کیتا جائے۔ انہوں نے مدد دا تعاون دا اظہار کیتا تے غسان دا جڑا حاکم سی نا اپنی فوج لے کے مدینے چڑھائی کر دیتی۔ جب اس نے مدینے چڑھائی کی تھی نا تے جس جگہ تے لشکر نے پڑاؤ کیتا سی نا اوتھے انہیں یہودیاں دے سرداراں نو بلایا، پیغام بھیج کے کہ بھی گل بات تواڈے نال کرنی آ جاؤ نہیں تے پھر جنگ ہوئے گی۔ گل بات کرنے واسطے جیڑا بھی یہودی سردار آوے وہ دی تون لا کے سائڈ تے رکھ دے، جیڑا سردار آوے وہ دی گردن لائے تے سائڈ تے، جیڑا سردار آئے وہ دی گردن لائے تے سائڈ تے۔ میری گل کرن دا مقصد ہے کہ بھی جننے سردار آئے نا انہیں سارے دیا توڑاں لا دیتیاں۔ ہن جدو سرداراں دیا توڑاں لتھیاں، جڑی پچھلی عوام سے انہاں دیا نکلیاں چیکاں، یہودی کمزور ہو گئے، جڑے اس ویلے ظالم بن کے بیٹھے سن نا انہاں چ کمزوری پیدا ہو گئی۔ اس کمزوری دے اندر مدینے دے اس یسرب دے یہودی دب کے رہ گئے۔ اے اوس تے خزرج انہاں دوواں بھائیاں دی جڑی اولاد اس ویلے موجود سی، او اولاد جڑی ہے او پھر انہاں یہودیاں جس طرح یہودی جناب اپنا سکہ چلاندے سن یسرب دے اندر، اس طرح سکہ اوس و خزرج دا بھی چلنا شروع ہو گیا، یعنی انہاں دا بھی نام اس طریقے نال گونجیا جان لگا جویں یہودی اپنے انہاں دے سرداراں دا نام گونجیا جاندا، یعنی مقابل ہو کے بہ گئے۔ جدو اوس و خزرج مقابل ہو کے بہ گئے نا انہاں دیاں نسلاں بڑھنیاں شروع ہو گئیاں، وددی انہاں دے قبیلے جدو بڑھ گئے نا تے پہلے تے چونکہ دو بھائی سن، ایک دا نا اوس دوسرے دا نا خزرج، دوواں بھائیاں دی اولاد سی، لیکن انہاں دی آپس دے اندر پھر دشمنی پیدا ہو گئی۔ دشمنی پیدا ہو گئی، اوس قبیلہ علیحدہ ہو گیا، خزرج قبیلہ علیحدہ ہو گیا، انہاں دے سردار علیحدہ ہو گئے، انہاں دے سردار علیحدہ ہو گئے، اپنی اپنی حکمرانی ہو گئی۔ یہ دو بڑے قبیلے شمار کیتے جان لگے، ایک دا نام اوس، دوسرے دا نام خزرج۔
इन्हां दे नाल जेड़े छोटे छोटे कबीले आबाद सन ना मुख्तलिफ होर, जेड़े इतनी ताकत नहीं सी रखते भी अपनी फौज दे नाल किसी का सामना कर सकन, वो कबीले इन्हां दे हलीफ बन गए। यानी समझ लो कि भाई कोई 8-10 कबीले ने ना, तो 2-4 को उधर जुड़ गए, 2-4 को इन्हां नाल जुड़ गए, कोई 4 कबीले औस नाल हो गए, 4 कबीले को खजरज दे नाल हो गए। ये औसो खजरज दे जेड़े कबीले सन ये सन मेन, ते जेड़े वो दीगर कबीले छोटे छोटे नाल मिले ना वो सन हलीफ। ते औसो खजरज नूं आख्या जांदा सी असील, ते जेड़े नाल मिले सन उन्हां नूं आख्या जांदा सी हलीफ। ते इन्हां ने फिर अपने कवानीन बनाए, वो कानून भी जुल्म दे सन। वो कानून की सी, वो कानून सुन लो। कानून उन्होंने बनाया कि जनाब औस ते खजरज ये 2 कबीलियां दे लोग ने असील, बाकी कबीलियां दे लोग ने हलीफ। दोवां कबीलियां दी आपस के अंदर मुखालफत है। एक कबीला अगर दूसरे बंदे दे असील नूं मार देवे ते दूसरा कबीला बदले दे अंदर उन्हां दे असील नूं मारेगा। लेकिन अगर हलीफ किसी दूसरे दे हलीफ नूं मार देवे, बदले दे अंदर हलीफ कतल किया जाएगा। लेकिन अगर एवें हो जाए कि हलीफ किसी असील नूं मार देवे ते फिर भी बदले च हलीफ मारिया जाना है। लेकिन अगर असील किसी हलीफ नूं कतल कर दे तो बदले च असील नूं कतल नहीं किया जाएगा। आसान लफ्ज़ां सुन लो बई, औसो खजरज कबीले दे विचों मेन कबीले चों अगर कोई बंदा दूसरे वड्डे कबीले दे नाल जेड़े छोटे छोटे कबीले रले सन ना उन्हां दे किसी बंदे नूं मार देवे ते बदले च इहनूं कतल नहीं किया जाना। होया इवें कि जनाब एक कबीले दे असील ने दूसरे दे हलीफ नूं मार दिता, उन्हें आख्या सानूं बदला चाहिए। उन्हें आख्या कानून ये वे बई असील दे बदले च हलीफ नूं ते मारिया जाएगा, लेकिन हलीफ दे बदले च असील नूं नहीं मारिया जाना। जदों गल्लां बातां शुरू हो गई, इन्हां 2 कबीलियां दी जंग लगी। ऐस यसरब नामी जगह तो 2 किलोमीटर के फासले ते 2 मील के फासले ते एक जगह है बुआस नामी। उस जगह ते इन्हां दोवां दी आपस के अंदर जंग शुरू हो गई, जिसका नाम पै गया जंगे बुआस। जंगे बुआस ये वो जंग है जिहड़ी औस और खजरज इन्हां दोवां कबीलियां दे दरमियान हुई। जंग का इख्तिताम होया, बेशुमार लोग खजरज दे मारे गए और बेशुमार लोग औस दे मारे गए। जदों जंग खत्म हो गई ना तो कबीला खजरज दे कुछ लोग उधरों हज दे देन आ गए, तो ये हज करने वास्ते बैतुल्ला आए। जदों बैतुल्ला आए तो मुस्तफा नाल मुलाकात हो गई। जनाबे वाला जदों नबी दे नाल मुलाकात हो गई, मेरे नबी ने जनाब अल्लाह दा पैगाम सुनाया, अल्लाह दी वहदानियत अपनी रसालत दा ऐलान किया। जनाबे वाला उस वेले जनाब खजरज कबीले दे लोग सोची पै गए, कहंदे ने हाँ हाँ सानू ओ नबी लगदा है जिस नबी दियां गल्लां साडे दरमियान यहूदी करदे रहे। यहूदी अपनियां किताबां पढ़ पढ़ के दसदे सन कि नबी आवेगा, आखिरी नबी होवेगा, ऐ ओदियां शानां होणगीਆਂ। जनाबे वाला यहूदियां दे कोलों एक खजरज कबीले दे लोग जड़ियां गल्लां सुनते रहे। गल्लां जनाबे वाला जदों आके मुस्तफा दी जात दे अंदर जनाब उन्होंने महसूस कीतियां, गल समझ आ गई ओही नबी है जिदा जिक्र असी यहूदियां दे कोलों सुनते रहे। हाँ मेरे नबी दे कोल आके 6 दे 6 बंदे कलमा पढ़ के मुसलमान हो गए। 6 बंदे जो मुसलमान होए ना, ये है बैते उकबा उला जिहड़ी मैं गल कर रहा सी। इस तरीके नाल इस मदीने की सरजमी ते ये लोग आबाद सन। इन्हों जिन्होंने अंसार आख्या गया, अंसार उन्होंने आख्या गया है जिन्हों ने अपने घर, अपने बार, अपने कारोबार सारा कुछ मुस्तफा दे गुलामा वास्ते उन्होंने निछावर किया है। तो मुहाजर उन्होंने लोगों को आख्या जाता है जिन्हों ने अपने रिश्तेदार, अपने घर बार, दौलत, जायदादा सब कुछ छोड़ के मुस्तफा की संगत इख्तियार करने का शरफ पाया है, यानी हिजरत करके उन्होंने आख्या जाता है मुहाजर। तो जिन्हों ने अपने घर बार पेश किए ने सोने सारा कुछ आदर है, उन्हों का नाम है अंसार।
6 ਬੰਦੇ ਜਦੋਂ ਕਲਮਾ ਪੜਿਆ ਨਾ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਫਿਰ ਕੋਲ ਬਹਿ ਗਏ ਤੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਆਪਣੇ ਗੁਲਾਮਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਗੱਲ ਰੱਖੀ। ਫਰਮਾਇਆ ਵੇਖੋ ਨਾ, ਮੈਂ ਮੱਕੇ ਦੇ ਅੰਦਰ ਐਲਾਨ ਕੀਤਾ, ਲੋਕਾਂ ਮੁਖਾਲਫਤ ਕੀਤੀ, ਉਜਰੀਆਂ ਸੁੱਟੀਆਂ, ਕੰਡੇ ਵਿਛਾਏ, ਤਕਲੀਫਾਂ ਦਿੱਤੀਆਂ, ਇਹਨਾਂ ਨੇ ਬਾਈਕਾਟ ਕੀਤਾ। ਅਗਰ ਮੈਂ ਤਾਇਫ ਦੇ ਅੰਦਰ ਗਿਆ, ਤਾਇਫ ਵਾਲਿਆਂ ਨੇ ਪੱਥਰ ਮਾਰੇ ਨੇ, ਪੱਥਰ ਮਾਰ ਕੇ ਬਸਤੀ ਚੋਂ ਬਾਹਰ ਕੱਢਿਆ। ਮੈਂ ਚਾਹਨਾ ਕੋਈ ਐਸੇ ਲੋਕ ਵੀ ਹੋਣ ਜਿਹੜੇ ਮੈਨੂੰ ਆਖਣ ਕਿ ਸੋਹਣੇ ਆਓ, ਸਾਡੇ ਹੱਥ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਖੁੱਲ੍ਹੇ ਨੇ, ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਦੀਨ ਨੂੰ ਫੈਲਾਉਣ ਵਾਸਤੇ ਸਾਥ ਦੇਵਾਂਗੇ। ਮੈਨੂੰ ਐਸੇ ਲੋਕਾਂ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ। ਹਜ਼ੂਰ ਜਦੋਂ ਗੱਲ ਬਿਆਨ ਕਰ ਰਹੇ ਸਨ ਨਾ, ਇਹ ਜਿਹੜੇ 6 ਬੰਦੇ ਖਜ਼ਰਜ ਦੇ ਬੈਠੇ ਸਨ, ਕਹਿੰਦੇ ਸੋਹਣਿਆ ਸਾਨੂੰ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੌਕਾ ਦੇ ਦਿਓ, ਕਿਉਂਕਿ ਹਲੇ ਸਾਡੀ ਤਾਜ਼ੀ ਜੰਗ ਖਤਮ ਹੋਈ ਆ ਔਸ ਦੀ ਤੇ ਖਜ਼ਰਜ ਦੀ, ਤੇ ਜੇ ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਨਾਲ ਲੈ ਗਏ ਨਾ ਤੇ ਔਸ ਕਬੀਲੇ ਨੇ ਮੁਖਾਲਫਤ ਕਰਨੀ, ਉਹਨਾਂ ਮੰਨਣਾ ਹੀ ਨਹੀਂ, ਕਿਉਂਕਿ ਸਾਡੀ ਜੋ ਦੁਸ਼ਮਣੀ ਹੈ, ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਹੁਣ ਲੈ ਗਏ ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਕਦੀ ਵੀ ਗੱਲ ਨਹੀਂ ਮੰਨਣੀ। ਤੇ ਸੋਹਣਿਆ ਹਾਲਾਤ ਥੋੜ੍ਹੇ ਮੱਠੇ ਹੋਣ ਦਿਓ, ਗੱਲਬਾਤ ਠੰਡੀ ਹੋ ਜਾਏ। ਅਸੀਂ ਔਸ ਤੇ ਖਜ਼ਰਜ ਦੇ ਲੋਕ ਮਿਲ ਕੇ ਨਾ ਕਿਸੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਇਤਿਹਾਦ ਕਰਕੇ ਫਿਰ ਤੁਹਾਡੇ ਕੋ ਆਵਾਂਗੇ ਤੇ ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਨੂੰ ਲੈ ਜਾਵਾਂਗੇ। ਇਹ ਉਹਨਾਂ ਨੇ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਗੱਲ ਬੜੀ ਪਸੰਦ ਹੈ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਸੋਹਣਿਆ ਅਗਲੇ ਹੱਜ ਦੇ ਮੌਕੇ ਤੇ ਨਾ ਅਸਾਂ ਫਿਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਵਾਂਗੇ। ਇਹ ਬੰਦੇ ਵਾਪਸ ਚਲੇ ਗਏ। ਇਹਨਾਂ ਨੇ ਜਾ ਕੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਤਬਲੀਗ ਕੀਤੀ ਕਰਕੇ ਕੁਝ ਲੋਕ ਕਲਮਾ ਪੜਿਆ, ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਏ। ਜਦੋਂ ਅਗਲਾ ਸਾਲ ਆਇਆ ਨਾ, ਇਹ 12 ਬੰਦੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਦੁਬਾਰਾ ਹਾਜ਼ਰ ਹੋ ਗਏ। ਕਿੰਨੇ? 12 ਬੰਦੇ, ਯਾਨੀ 6 ਗਏ ਸਨ ਔਰ ਦੁਬਾਰਾ ਜਦੋਂ ਆਏ ਉਦੋਂ 12 ਬੰਦੇ ਸਨ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम ਦੀ ਹਮਰਾਹੀ ਇਹਨਾਂ ਨੇ ਇਖਤਿਆਰ ਕੀਤੀ। ਇਖਤਿਆਰ ਕਰਕੇ ਜਨਾਬ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਹਜ਼ੂਰ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम ਕੋਲ ਫਿਰ ਇਜਾਜ਼ਤ ਲਈ। ਸੋਹਣਿਆ ਅਸਾਂ ਜਾ ਕੇ ਹਾਲਾਤ ਨੂੰ ਸਾਜ਼ਗਾਰ ਕਰਨੇ ਆ, ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਸਾਨੂੰ ਮੌਕਾ ਦੇ ਦਿਓ, ਅਸਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਜ਼za व जल ਅਸਾਂ ਫਿਰ ਆਵਾਂਗੇ ਔਰ ਫਿਰ ਤੁਹਾਨੂੰ ਲੈ ਜਾਵਾਂਗੇ। ਇਹ 12 ਬੰਦਿਆਂ ਨੇ ਦੁਬਾਰਾ ਬੈਤ ਕੀਤੀ। ਇਹਨੂੰ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਬੈਤ ਉਕਬਾ ਸਾਨੀਆ। ਵਾਪਸ ਹੋ ਗਏ ਮਦੀਨੇ। ਜਾ ਕੇ ਇਹਨਾਂ ਨੇ ਫਿਰ ਹੁਣ 12 ਬੰਦਿਆਂ ਤਬਲੀਗ ਸ਼ੁਰੂ ਕਰਤੀ। ਦੀਗਰ ਜਿਹੜੇ ਸਾਥੀ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਸੀ ਹਜ ਵਾਸਤੇ ਗਏ ਉਹ ਵੀ ਨਾਲ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਗਏ। ਜਦੋਂ ਜ਼ਿਆਦਾ ਬੰਦਿਆਂ ਤਬਲੀਗ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ, ਇਸਲਾਮ ਥੋੜਾ ਹੋਰ ਫੈਲਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ। ਜਿੱਦਾਂ ਇਸਲਾਮ ਫੈਲਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਨਾ, ਤੇ ਦਰਮਿਆਨ ਵਿੱਚ ਕੋਈ ਨਵੀਆਂ ਗੱਲਾਂ ਵੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈਆਂ। ਲੋਕ ਮਸਲੇ ਮਸਾਇਲ ਪੁੱਛਦੇ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਸਨ। ਹੁਣ ਗੱਲ ਇਹ ਵੇ ਕਿ ਇਹ ਤੇ ਬੰਦੇ ਆਏ, ਆ ਕੇ ਕਲਮਾ ਪੜਿਆ, ਹਜ਼ੂਰ ਕੋ ਚੰਦ ਗੱਲਾਂ ਸੁਣੀਆਂ ਤੇ ਵਾਪਸ ਚਲੇ ਗਏ। ਹਰ ਗੱਲ ਦਾ ਤੇ ਜਵਾਬ ਨਹੀਂ ਸੀ ਦੇ ਸਕਦੇ। ਜ਼ਰੂਰਤ ਸੀ ਕੋਈ ਐਸਾ ਬੰਦਾ ਸਾਡੇ ਦਰਮਿਆਨ ਹੋਵੇ ਜਿਹੜੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਹਰ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਸਕੇ। ਇਹਨਾਂ ਨੇ ਜਨਾਬ ਜਦੋਂ ਜ਼ਰੂਰਤ ਮਹਿਸੂਸ ਕੀਤੀ ਨਾ, ਤੇ जनाबे वाला हुजूर अलैहिस्सलाम दी बारगाह दे अंदर पैगाम भेजिया, सोहणिया कोई अपने गुलाम नूं भेजो जड़ा आवे लोकां नूं जनाब साडे नाल तबलीग करे, करके जनाब लोकां नूं मायल करे, सवालां दे जवाब देवे। नबी पाक अलैहिस्सलाम ने अपने गुलाम जिहदा नाम है मुसअब बिन उमैर ओनू तैयार किया। फरमाया जाओ मुसअब मदीने चले जाओ, जाके जनाब लोगों को तबलीग करो। जनाब असअद नामी बंदा हजरत मुसअब नूं लैके अपने घर दे अंदर चला गया। हजरत मुसअब दी जनाब रहाइश जनाब हजरत असअद दे घर दे अंदर हो गई और तबलीग का सिलसिला शुरू हो गया। हुजूर दे गुलाम मदीने दे अंदर बदना शुरू हो गए। जनाबे वाला हुजूर दे गुलाम वधदे गए। एक दिन असद बोलिया, कहंदा मुसअब एवें ना करिए, फलां कबीला ओदे कोल चलिए, जाके तबलीग करिए, हो सकता है कबीला सारा मुसलमान हो जाए। उन्हें आख्या बिल्कुल रसम मैं तैयार हाँ, चलिए। मुसअब असद दोवें मिलकर जनाब कबीले नूं तबलीग करने वास्ते चले। दरम्यान एक मकाम आया, एक दीवार आई, दीवार दे नाल एक खूह भी सी जिहदे अंदरों पानी निकल सकता सी। जनाब उस जगह ते थोड़ी देर वास्ते ठहरे। जदों इन्हां नूं जनाब उस जगह ते ठहरिया वेख्या, दीगर जिहड़े लोग कलमा पढ़ के मुसलमान हो गए सन, इन्हां दे कोल इकट्ठा होना शुरू हो गए। जदों कोल लोग इकट्ठे हो गए, कुछ लोगों ने जाके जनाब उस कबीले दे सरदार हजरत साद नूं दस्सिया, साद लगदा एवे मुसलमान तुहाडे कबीले दे अंदर आ रहे ने, आके तुहाडे कबीले दे अंदर तबलीग करनगे। जदों गल हजरत साद ने सुनी, जिन्हां ने उस वेले कलमा नहीं सी पढ़िया, जनाबे वाला बड़ा गुस्सा आया। गुस्से दे आलम दे अंदर सोची पै गए कि जनाब किस तरीके दे नाल इन्हां दा खात्मा कीता जाए। जनाबे वाला जदों एक गल सोच के एक बंदे नूं तैयार कीता जनाब, जिहदा नाम है उसैद। उसैद नूं तैयार किया। उसैद तू जाना, जाके जनाब उन्होंने इस जगह तो दौड़ा, कोई बंदा इस जगह ते मैनू नज़र ना आवे। जनाबे वाला इस किस्म दियां गल्लां करके जनाब उसैद नामी बंदे नूं जदों भेजिया, जाके उसैद ने जनाब कोल बुरा भला आख्या। हजरत जनाब मुसअब नूं हजरत असद नूं जदों बुरा आख्या,
حضرت جناب اسد بولے کہندے نے بیلیا تھوڑی دیر ساڈے کول بہنا ساڈیاں گلاں تے سن جے گلاں ٹھیک لگن گیاں من لوی نہ ٹھیک لگن گیاں سا واپس چلے جاواں گے گلاں تے سننا چند گلاں سن نہ صحیح لگن گیاں سا واپس ہو جانے ایک گل بات کیتی نا تے وہ من گئے انہوں نے کہ گل تے تہاڈی جناب صحیح ہے کہ مینوں نہ چنگیاں لگن گیاں نہ صحیح جے چنگیاں لگن گیاں تے من لواں گا اسید ایک کول بیٹھ گیا تے حضرت مصعب بن عمیر جنہاں نوں نبی نے بھیجیا سی انہاں نے قرآن پاک دی تلاوت شروع کر دیتی جناب والا قرآن دی تلاوت کر دے جاندے نے اسلام دے احکام دسے اللہ دی وحدانیت دا اعلان کیتا ہے حضور دی رسالت دا اعلان سنایا جناب والا جدو گلاں سنائیاں اسید دے دل دے اندر ساریاں گلاں بیٹھیاں اسید اٹھیا اٹھ کے کہن لگا کہندا مینوں مسلمان ہون واسطے کی کرنا پوے گا انہاں نے آکھیا کچھ بھی نہیں غسل کرنا کپڑے نویں پا کے جناب اس تو بعد بیٹھ اللہ دی وحدانیت دا اعلان کر نبی دی رسالت دا اعلان کر جناب والا اسید نامی بندے نے جناب غسل کیتا وضو کر کے کول بہ گیا کول بہ کے کلمہ پڑھیا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ یعنی حضرت سعد نے جنہوں نے بھیجیا سی نا بھی انہوں نے تکے مار کے باہر کڈ وہ خود کلمہ پڑھ گئے تے حضرت سعد نے انہوں نے اس لیے بھیجیا سی بھی جناب اسعد اور سعد یہ آپس وچ کزن لگدے سن کزن سن غالباً خالہ زاد وہ انہاں دا رشتہ سی تے خالہ زاد بائی لگدے سن حضرت اسد حضرت سعد دے اس وجہ تو اسید نو بھیجیا بھی میری رشتہ داری ہے میں نہیں جانا تے تو جا کے انہاں نو کڈ اتھوں لیکن ہویا کہ حضرت اسید جدو گئے خود کلمہ پڑھ گئے تے کلمہ پڑھ کے کہن لگے کہندے نے قبیلے دا ایک ہور بندہ ہے جے او کلمہ پڑھ جائے نا تے سمجھ لینا پورا قبیلہ ہی کلمہ پڑھ گیا ایک اور بندہ ہے جے انہوں تسا کلمہ پڑھا دیو نا تے سارا قبیلہ ہی کلمہ پڑھ جائے گا پوچھیا کیڑا انہوں نے آکھیا جی وہ نام ہے سعد سعد اس دا نام ہے اگر وہ سعد کلمہ پڑھ جائے وہ قبیلے ساڑے دا سردار ہے پورے قبیلے پڑھ کلمہ پڑھ جانا ہے تے حضرت مصعب بولے ہن سعد نو کیویں منائیے تے جڑے اسید سن جڑے کلمہ نواں پڑھیا سی وہ بولے کہن لگے سعد نو تواڈے کول لے آنا میرا کام ہے تے کلمہ پڑھانا تواڈا کام ہے لے میں آنا تے کلمہ تساں پڑھا دیا جو انہاں کہا گل ٹھیک ہے انہاں کہا ویکھیو میں کداں بھیجنا سعد نو جا کے جناب والا حضرت اسید گئے جا کے سعد نو بولے کہن لگے فلاں قبیلے دے لوگ تیرے خالہ زاد بھائی اسد نو مارنا چاہندے نے قتل کرنا چاہندے نے اگر جناب تیری سرزمین دے اندر تیرا بھائی ماریا جائے تیری غیرت دے اتے لوگ انگلی اٹھان گے کہن گے اپنے بھائی دی حفاظت نہیں کر سکیا اپنے قبیلے دا سردار بنیا پھر دے سعد تینوں کچھ کرنا چاہیے سعد نے جدو گل سنی انہیں آکھیا میرے ہوندیا جناب میرے خالہ زاد بھائی نو کو تکلیف کی میں پہنچاوے جلدی دے نال اٹھیا اٹھ کے دوڑ پیا جدو جا کے ویکھیا جناب اسد پرسکون حالت دے اندر بیٹھے نے کسے قسم دا کو خطرہ ہی نہیں نہ قبیلے دا عمل ہے دل وچ خیال آیا مینوں اسید نے دھوکا دیتا ہے مینوں اسید نے کی کیتا ہے دھوکا دیتا ہے گل یہ کہ انہوں نے جڑا انہوں نے اس طریقے دا کلام بنا کے سنایا اے انہوں دے نقصان واسطے سنایا یا اصلاح واسطے بولو گے اصلاح واسطے یا نقصان واسطے بہتری واسطے یا بدبختی واسطے بہتری واسطے نا اس تو گل سمجھ آندی ہے اگر بہتری واسطے کسے دا برا نہیں چاہنا لیکن کسے دا اچھا چاہن واسطے ایسا کلام کر لیا جائے کہ جدی حقیقت نہ ہوئے وہ کلام کرنا اس موقع تے جائز ہوندا جے میں تانوں اگلی گل اس تو ایک مثال نہ سمجھاواں ساڈے لوگ اج پتہ کی کردے نے ایک بندے نو سن لیا نا کسے دوسرے بندے دے نو گالاں کڈدا یا برا بولدا پیا تے پتہ کی آکھن گے آپاں تے سچ ہی بولنا ہے آپاں جھوٹ نہیں بولنا میں تے بھائی گل سچی کرنی ہے جھوٹی تے کرنی نہیں میں کیوں گل لکواں تے دوسرے بندے نو جا کے آکھے گا بھی فلاں بندہ جڑا نا وہ تیرے خلاف گلاں کردا سی گالاں کڈدا سی اس بندے نے چار گلاں وہ خلاف سنانیاں وہ لے کے پھر وہ دبوئے تے چل جانا بھائی میں تے صاف ستھری گل کرنا سیدھی جھوٹ تے بولنا ہی نہیں سچی گل کرنی ہے اگر کوئی بندہ اس طرح دی سچی گل کردا ہے وہ تے اللہ دے فرشتے تے رب دا رسول بھی لعنت بھیجدا ہے یہ میری گل یاد رکھنا یہ نہیں کہ ہر بندہ اپنی سوچ دے مطابق کہے بھی میں جو مرضی کہی جاواں گل حالانکہ گل سچی ہے
ایک بندے نے دوسرے بندے نو گالی دیتی ہے، وہ جا کے دوجے بندے نو کوئی بندہ آکھے کہ فلاں بندہ تینو گالی دیندا سی، گل سچی ہے لیکن ایس سچ بولن والے تے بھی لعنت ہے، کیونکہ ایسا سچ بولن دی شریعت اجازت نہیں دیندی، ایسا سچ بولن دی شریعت اجازت نہیں دیندی۔ اے چگلی دے ضمن دے اندر آ جاندا ہے، اے غیبت دے زمرے دے اندر آ جاندا ہے، اگر کسی نے کوئی گل نہ کہی ہوئے بہتان دے زمرے دے اندر آ جاندا ہے۔ ایک ہن میں تانوں جھوٹ دی گل سناواں، ایک بندہ انہیں آکھیا بھی فلاں بندہ بڑا کچھ ہے، بڑا کمل ہے، کوئی اور گالاں شالاں کڈیاں انہیں، میں سن لئیاں۔ میں اگلے بندے دے کول چلا گیا، انہوں میں جا کے آکھیا، میں کیا چلیا تیری اودے نال کوئی لڑائی ہے؟ وہ آندا ہاں میرا بڑا پکا دشمن ہے۔ تو میں انہوں آکھیا تیریاں وہ بندہ تعریفاں کر نہیں تھکدا تے تو اودے نال دشمنی پالی پھرنا ہے۔ وہ پوچھدا وہ کیویں ہے؟ میں اودے کول ہی آ رہا، اودہ تے خیال ہی تیرے بارے وچ بڑا چنگا ہے۔ وہ تے آندا میری تے ایویں جناب اودے نال انہیں دشمنی پائی ہے، میں تے اودے نال پیار ہی بڑا کرنا۔ یہ میں جھوٹ بول رہا کہ سچ بول رہا؟ بولو، جھوٹ بول رہا؟ یہ ہے جھوٹ ہے، لیکن ایس جھوٹ بولن والے تے بھی رب دی رحمت ہے۔ یہ میری گل یاد رکھنا، ہر جگہ تے نہیں بندہ کہے میں گل سچی کرنی ہے، اگلیاں دا چگا پاٹ جائے گل سچی کردا پھردا ہے۔ ایسی سچی گل جڑی سچی گل مسلماناں دے درمیان لڑائی پواوے، اس سچی گل تے بھی لعنت ہے۔ اور ایسا جھوٹ جڑا جھوٹ لوکاں دے آپس دے اندر ملاپ دا سبب بنے، صلح صفائی دا سبب بنے، معاشرے دے اندر اچھائی دا سبب بنے، ایسے جھوٹ تے بھی رب دی رحمت ہے۔ اے جڑا اسی اپنی عقلاں تے اسلام نو تولنے ہیں نا، یہ اپنی عقلاں تے تولنا جائز نہیں۔ اسلام کو نہیں پوچھا جائے گا تیری حقانیت کی ہے، تیری سوچ کی ہے، تیری صورت۔ ہوں میں تنوں اگلی گل دساں، اگر کوئی بندہ میرے نال دشمنی کردا ہے، میں اپنی دشمنی دے اندر اگر اس بندے نو گال کڈنا تے میں گناہگار ہاں، لیکن اگر کوئی بندہ اللہ تے اللہ دے رسول دے نال دشمنی کردا ہے، اگر میں ہون انہوں اس وجہ تو گالی دواں گا کہ وہ بندہ اللہ تے اللہ دے رسول دا دشمن ہے، میرے اس گالی کڈن تے بھی ثواب ہے۔ اگر یقین نہ آوے تو میں بے شمار آیات اور احادیث دے حوالے دے سکنا۔ اللہ رب العزت نے سورہ قلم دے اندر فرمایا اس بندے دے بارے چ، فرمایا اتل بعد ذالک زنیم، ایسا بندہ جڑا بندہ ایسیاں کوششاں کردا ہے، فرمایا اے تے نسلی طور تے غیر ہوندا ہے، یعنی ایدی نسل دے ایدی فطرت دے اندر ایدی اصل دے اندر فرق ہے۔ سناسمہ علی الخرطوم، اللہ تعالیٰ دے منہ سور دے منہ ورگا آندا ہے جڑا بندہ اے غلطیاں کرن دی کوشش کردا ہے، گستاخیاں کرن دی کوشش کردا ہے۔ اس طریقے نال اور بے شمار الفاظ نے، یعنی گل کرن دا مقصد ہے اپنی ذات واسطے میں کسی نو کچھ کہہ نہیں سکدا، لیکن اللہ تے اللہ دے رسول دی واری آ جائے تے پھر اس موقع تے اگر میں کسے نال سختی نال کلام کرنا، کسے دے نال کوئی زیادہ ایسا کلام جڑا عام طور تے مناسب نہیں سمجھا جاندہ، ایسا کلام کرنا، میں نے اس کلام تے بھی ثواب ملدا ہے۔ دنیا دے اندر اگر کسے بندے نو میرے نال اختلاف ہوئے، کسے موقع تے میرے نال بیٹھ جائے، میں ہر وقت اس چیز نو ثابت کرنے واسطے تیار ہاں قرآن پاک دے 5-6 مقامات تو اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے عمل تو، کہ اگر بندہ اللہ تے اللہ دے رسول واسطے کسے دے نال دشمنی کردا ہے، اس دشمنی تے بھی ثواب ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، من احب للہ و ابغض للہ و آتا للہ و منع للہ فقد استکمل الایمان۔ یہ تے عام سکول دے بچیاں نوں بھی حدیث یاد ہونی ہے، پرانیاں کتاباں ساڑھے ہوندیاں ہوندی سی، ہن پتہ نہیں ہے کہ نہیں، کہ اے جناب حضور فرمایا کہ جو بندہ کسی سے پیار کرے اللہ کی رضا کے لیے، و ابغض للہ، کسی سے دشمنی کرے اللہ کی رضا کے لیے، کسی کو دے اللہ کی رضا کے لیے، کسی سے کوئی چیز چھین لے اللہ کی رضا کے لیے، فقد استکمل الایمان، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بندے نے اپنے ایمان کو مکمل کر لیا۔ کتے دشمنی رکھنا بھی ثواب ہے۔ لہذا ایسا سچ جڑا سچ مسلمانوں نو پاڑے جائز نہیں، ایسا جھوٹ جڑا جھوٹ مسلمانوں نو ملائے جائے دے۔ لہذا اس وجہ تو
اسلام نو اپنی عقل تے نہ تولو، اپنی عقل نو اسلام دے ترازو تولو، پھر انسان مسلمان ہوندا ہے۔ جے اسلام نو اپنی عقل دے ترازو تولنا شروع کر دو تو پھر بندہ دنیا دے اندر ہی زندگی بن جاندا، آخری مقام تے پھر بعد دا معاملہ نا۔ لہذا اس وجہ تو میں گل ذکر کر رہا سی، حضرت سعد دے بھائی نے اس موقع تے جڑا کلام کیتا وہ کوئی غلط نہیں سی، کیونکہ انہوں نے اصلاح واسطے کیتا، انہوں نے کوئی غلطی واسطے نہیں سی کیتا۔ حضرت سعد نے جدو سنیا نا تو دوڑ اٹھے، جا کے دیکھا کہ حضرت اسد رام نہ بیٹھے نے، کوئی جناب دشمنی نہیں، کوئی رولا نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں۔ دل خیال آیا میرے نال اسید نے دھوکہ کیتا ہے، تو غصے دے اندر کہنے لگے تسی جاندے کیوں نہیں؟ تے حضرت اسد پھر بولے، کہندے نے سعد بھائی معاملہ کی ہے، غصے کیوں ہوندے ہو؟ بیٹھو تے صحیح نا، کوئی دو گلاں سن لو، نہ منے ہو جے سنتے لو نا، جے تساں ساڈیاں گلاں سن کے ساڈے نال مل گئے تے پھر کٹھے رل چلاں گے، تے جے نہ ملے تانوں ساڈیاں گلاں نہ سمجھ آئیں اسی واپس ہو جاؤں گے۔ انہاں کہا گل ٹھیک ہے سناؤ بھائی۔ حضرت سعد جدو بیٹھے تے حضرت مصعب بن عمیر نے پھر اللہ دا قرآن شروع کیتا، پھر اللہ دے رسول دا پیغام پہنچایا۔ جدو پیغام پہنچایا نا تے حضرت سعد اس ویلے پھر وہ بھی بولے، کہندے نے ہاں میں مسلمان ہونا چاہنا تے کلمہ پڑھن دا طریقہ کی ہے۔ تے او حضرت مصعب بن عمیر بولے بھی غسل کر، تے جناب کلمہ پڑھا دینے، تو مسلمان نے غسل کیتا، کلمہ پڑھیا، اشہدو ان لا الہ الا اللہ و اشہدو ان محمدن عبدہ و رسولہ۔ جدو کلمہ پڑھ لیا نا، کلمہ پڑھن تو بعد حضرت سعد بولے، کہندے نے اچھا ہن میں ہو گیا مسلمان، تو ہن ویکھو ہوندا کی ہے۔ جناب والا حضرت سعد اپنے قبیلے دے اندر گئے، قبیلے دے لوگاں نو کٹھیا کیتا، کٹھیا کر کے پیغام سنایا، او قبیلے والیو اج سعد اعلان کردا ہے جڑا میرا نبی دا ہے او میرا ہے، جڑا میرے نبی دا نہیں او میرا نہیں، جڑا میرے نبی دے نال دوستی کرے گا میری دوستی ہوے گی، نبی دے نال دشمنی کرے گا میری دشمنی ہوے گی، جڑا میرے نبی دا نہیں ہوے گا سعد دا نہیں ہوے گا، نہ او سعد دا ہوے گا۔ حضرت سعد نے جناب والا اس ویلے جڑا اعلان کیتا، اعلان اج بھی جناب والا اسا کردے نظر آنے آ، لوکاں نوں آنے آ جڑا نبی دا وے او دا ساڈے نال تعلق ہے، جڑا نبی دا نہیں او دا ساڈے نال تعلق نہیں۔ ساری دنیا جس رستے تے مرضی جائے، جس مرضی رستے تے چلے، ثاقب رضا دا آخری ویلے بھی یہ پیغام ہوئے گا، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ اے میری گل سنو، ایک گل اس جگہ تے میں بھی سمجھاواں، اے نہ سمجھنا ہے مولوی سیاسی نعرہ ماردا ہے، میں دنیاوی سیاست تے کروڑ مرتبہ لعنت بھیجنا، میں وہ سیاست دا قائل ہاں جڑی اللہ دے نبیاں کیتی ہے۔ حدیث پاک کے مشکات شریف دے اندر موجود ہے، حدیث نہ وکھاواں تے جناب اس ممبر تے بیٹھن دے لائق ہی کوئی نہیں۔ حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، کانت بنو اسرائیل تسوسهم الانبیاء، فرمایا بنی اسرائیل دے نبی سیاست کر دے سن، کلما ہلاک نبی خلفہ نبی، ایک نبی چلا جاندا سی دوسرا آ جاندا سی، انہ لا نبی بعدی، حضور فرمایا میرے تو بعد کوئی نبی نہیں، آخری نبیاں، سیکون خلفاء فیکثرون، میرے بعد سیاست کرنے والے میرے خلیفہ ہوں گے اور کثرت سے ہوں گے۔ اور اے جڑا نعرہ ہے نا لبیک یا رسول اللہ، بخاری شریف شاید الماری چ نہیں تے میرے پیچھے کمرے چ پئی ہونی، چیلنج دے نال کہہ رہے ہیں، کوئی بندہ بھی دیکھنا چاہے میں دکھان واسطے تیار ہاں، ورنہ میں پہلی گل ہوئی کرنا کہ میں اس ممبر تے بیٹھن دے قابل نہیں۔ لبیک یا رسول اللہ دا نعرہ سیاسی نعرہ نہیں، دینی نعرہ ہے، اور اے مصطفیٰ کریم علیہ السلام دے صحابہ خود لایا ہے، حضور دے صحابہ آپ لایا ہے۔ اگر میرے نبی دے صحابہ نے لبیک یا رسول اللہ دا نعرہ نہ لایا ہوئے، نہ اس ممبر تے بیٹھن دے قابل، نہ آواز کرن دے قابل، لیکن اگر میرے نبی دے صحابہ نے نعرہ لایا ہوئے اور میں کڈ کے بھی بخاری شریف جو بخاواں، تو پھر میری گل یاد رکھنا، اگر لبیک اللہم لبیک مکے دے اندر آکھیا جاندا ہے، کوئی بندہ تحریک بنا لے اور نام دا رکھ لے لبیک اللہم لبیک، تو فتویٰ لا دیو گے کہ بھائی اے بیت اللہ دے اندر سیاست کرنا جائز نہیں ہے، تو ساتھ لبیک اللہم لبیک کرنا شروع ہے، تے جناب تاریکی نعرہ ہے، وہ خدا دیو بندیو تاریکہ بعد وچ بنیاں نے، میرے نبی دی عزت و ناموس تے پیرا دیندیا 1450 سال بزرگاں نو گزر چکے نے، میرے نبی دے صحابہ تو لے کے ہر دور تک اے تحریک لبیک پاکستان تے کل دی گل ہے 14.5 صدیاں ہو گئیاں، اور اے نعرہ مدینے دیاں گلیاں تو شروع ہویا، دنیا
دنیا دے گوشے گوشے تے پہنچیا لبیک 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 یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اور اگر اس گل ثابت نہ کرا تو میں مجرم ہاں. میں بار بار گل کر رہا خدا را ساریاں وفاواں اپنے پاسے لیکن سب تو بڑھ کے وفا مصطفیٰ نہ رکھو. میں نے کوئی ساتھی کہنے لگے کہنے نے بھائی آپ کس تاریخ کے ہیں؟ میں کہ تیرا کی خیال ہے میں بابا جی خادم حسین رضوی واسطے کام کرنا؟ قطن نہیں. میں سعد حسین رضوی واسطے کام کرنا؟ قطن نہیں. تسی کیا آکھو گے میں سید اسد واسطے کام کرنا؟ نہیں. تسی آکھو گے میں مولانا الیاس قادری صاحب واسطے کام کرنا؟ قطن نہیں. ساڈا ہر اس بندے دے نال تعلق ہے جڑا مصطفیٰ دا نوکر ہے اور اس دے نال تعلق نہیں جڑا مصطفیٰ دا غدار ہے پاویں کسے دور دے اندر موجود ہوئے. شیخ عبد القادر جیلانی تو لے کے بابا جی خادم حسین رضوی تک ہر بندے نو اسی تا تسلیم کرنے ہیں کہ مصطفیٰ دی نوکری دا دعویٰ کردا ہے. اور اگر کوئی بندہ مصطفیٰ دی عزت و ناموس دا پہرے دار نہ بنے اور حضور دی عزت دا مخالف ہو جائے اسا کسے بندے نو نہیں مانتے. ساڈی محبت ساڈی عقیدت ساڈے دعوے ساڈیاں ساریاں وفاداریاں صرف اور صرف اللہ دے رسول واسطے نے. اور ساڈا نظریہ اور نظریہ ہے جڑا ممبر مصطفیٰ تے کھڑے ہو کے حضرت صدیق اکبر نے نظریہ دکھایا سی لوگوں اگر میں تمہیں مصطفیٰ کے پیچھے چلاؤں تو میری اطاعت تم پہ واجب ہے اور اگر میں حضور کے پیچھے نہیں چلاتا اپنے پیچھے چلانے کی کوشش کروں تو پھر تم پر میری اطاعت واجب نہیں ہے. لہذا اس وجہ تو خبردار دنیا دا کوئی بندہ بھی ساڈے پنڈ دا ہوے دنیا دے کسے گوشے دا ہوے اے نہ آکھے کہ میرے لیڈر بابا جی خادم حسین رضوی صاحب نے یا میرے لیڈر سعد حسین رضوی صاحب نے. یہ گل نہیں. ساڈے لیڈر صرف اور صرف مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے. لیکن بس گل اتنی ہے کہ دنیا داری دے اندر اسی یار اس بندے نو اپنا لیڈر تسلیم کرنے ہیں جڑا مصطفیٰ دے نال عزت مصطفیٰ دی حرمت دا پاس کر دیا نعرہ لاندا ہے. اور او نعرہ بابا جی خادم حسین رضوی صاحب لایا سی تے اسی انہاں دے نال سا. سعد حسین رضوی صاحب لایا تے انہاں دے نال ہاں. میں ڈنکے دی چوٹ تے اس ممبر تے بیٹھ کے کہنا دنیا دی کسے پارٹی وہ کوئی بھی ہوئے میرا کوئی ذاتی طور تے کسے نال کوئی اختلاف نہیں. نہ نون لیگ نہ پی ٹی آئی نہ دوجا نتیجہ معاملہ نہ موجودہ سیاست نال میرا کسی قسم دا کوئی تعلق ہے. لیکن اتنی گل ضرور ہے اگر آج یہ نعرہ عمران خان لاوے تے میں او دے نال ہاں. اگر اے نعرہ آج نواز شریف لائے تے میں او دے نال ہاں. اے نعرہ دنیا دا کوئی بندہ لائے حضور دی عزت و ناموس دا پہرے دار بن جائے اسی الحمدللہ او دے پیچھے چلن واسطے تیار ہاں. لیکن او دے پیچھے قطن چلن واسطے تیار نہیں جڑا مصطفیٰ دی عزت و ناموس دا مخالف ہوئے. اسی نعرہ صدیق اکبر لانے ہاں. جدو بیٹے دے سامنے آپ نے اعلان کیتا سی فرمایا بیٹا مسکرایا نا. آپ نے فرمایا مسکرا کیوں رہے ہو؟ ابا جان آپ میری تلوار کے نیچے آئے تھے تلوار نہیں چلائی اس وجہ سے کہ میرا باپ ہے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ فرمایا پتر اے تے تو سیں جنہیں تلوار نہیں چلائی جے تو میری تلوار تھلے آ جانا میں تیرے ٹکڑے ٹکڑے کر دیندا. لوکاں نوں دسدا صدیق اکبر دا اتنا پیار اپنے پتر نال بھی نہیں جتنا صدیق اکبر پیار اپنے مصطفیٰ دے نال کر دینے. حضرت امام حسن حسین آپ نو سینے نہ لا کے ممبر مصطفیٰ تے کھڑے ہو کے صدیق اکبر اعلان کر دے سن والذی نفسی بیادی لا قرابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی ان اصل من قرابتی. لوگوں سن لو صدیق اپنی حال سے اتنا پیار نہیں کرتا جتنا مصطفیٰ کی حال سے پیار کرتا ہے. آن مرما دے دین آگے بڑے سارے منہ حضرت صدیق اکبر دے خلاف کھلن گے. خدا دیو بندیو تواڈیاں محبتاں کس کھاتے انہوں نے تو وہ محبتاں کیتیاں ممبر تے کھڑے ہو کے انہاں اعلان کیتا خدا دی قسمیں لوگو اتنا پیار اپنی آل اولاد نال نہیں کردے جتنا پیار مصطفیٰ تے مصطفیٰ دی آل دے نال کرنے. تے حضرت سعد ایہو ہی جا کے اعلان کیتا فرمایا نبی نال تعلق تے ساڈا تاڑنا تعلق ہے اور اگر تہاڈا نبی ساڈے نال تعلق نہیں تے ساڈا تہاڈے نال کوئی تعلق نہیں. گلاں مک گئیاں. جدوں آپ نے اعلان کیتا نا تے سارے دا سارا قبیلہ کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا. تے سارے مل کے جدوں عقبہ ثالثہ تیسری بیعت واسطے آئے تے 73 بندے سن. تے ہن پتہ کادے لئی آئے سی بھی سونیا ہن اساں تانوں لے جانا ہے. ہن اسی کادے واسطے آئے ہاں؟ ہن لین واسطے آئے ہاں. پھر اے لوگ مصطفیٰ نو لے کے پھر مدینے گئے. کس طریقے نہ گئے انشاءاللہ اسی اگلے جمعے تے سنن دی سعادت حاصل کریں گے. اب جس کے جی میں آئے وہ پائے روشنی. ہم نے تو دل جلا کے سر بام رکھ دیا. وآخر دعوانا ان الحمدللہ.